بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں دعوت خطاب دینا بھائی عارف تبسم بن محمد اسلم برق صاحب دے دعوت تے آئے ہوئے معزز عالم دین۔ میری مراد حضرت مولانا حضرت ابوبکر صدیق معاویہ صاحب اوہان اور اپنے مخصوص انداز دنال خطاب فرمان محترم جناب ابوبکر صدیق معاویہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا قال الله تبارك وتعالى في مقام آخر حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ خدا چھڑ کے بندے آؤ تو ہور در تے جانا
جبی اپنی ایویں قبر تے جکانا خدا چھڈ کے بندیاں. مولانا عبد الوحید ربانی مرحوم رحمت اللہ علیہ دا پڑھیا ہویا لکھیا ہویا کلام اللہ کریم انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنائے. اللہ کریم جنت الفردوس اندر صحابہ اور اہل بیت دا ساتھ نصیب فرمائے. اللہ انہاں دی آل اولاد نو انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنائے. خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا جبی اپنی ایویں قبر تے جکانا خدا چھڈ کے بندیاں. نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ علیہ وسلم. نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے اماماں دے قولانو مسلک بنانا تو در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیاں. بے ادبی دا سانو تو الزام دینے بے ادبی دا سانو تو الزام دینے تے خود جا کے قبراں تے سجدے کرے نہیں. ذرا مشرکاں تینو آیا حیانا تو در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیاں. علی نو تو مشکل کشایا کھنائے رضی اللہ تعالی. علی نو تو مشکل کشایا کھنائے کہ جعفر نو حاجت روایا کھنائے. علی نو تو مشکل کشایا کھنائے تے جعفر نو حاجت روایا کھنائے. جسم اپنا دوزخ دا بالن بنانا اوے در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیاں. اے پھر ویکھ حضرت ابو بکر نبی دا ہے پہلا صحابی جندی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی. اینا ہستیاں نال بغض تو کمانا اوے کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڈ کے بندیاں. اے پھر ویکھ حضرت عمر دیا شانہ رضی اللہ تعالی عنہما عنہنا. اے پھر ویکھ حضرت عمر دیا شانہ جندہ نام سن کے تے کمبدا زمانہ پیغمبر دے ساتھی تے الزام لانا تو اپنا ٹھکانہ جہنم بنانا خدا چھڈ کے بندیاں. جو عثمان آیا ذوالنورین بنیا جو عثمان آیا ذوالنورین بنیا. علی مرتضی اگے جنگاں دے تڑیا تو حیدر دا رتبہ خدا تو ودانا. ہاں در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیاں. نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت پاک دے چاندی شار. نا سال مہینے تے نہ دن رات تے مکڑی
نہ سال مہینے تے نہ دن رات تے مکڑی نہ سال مہینے تے نہ دن رات تے مکڑی گل حشر نو آقا دی گل بات تے مکڑی جنہ دا عقیدہ ذرا سجا چوکے کو سبحان اللہ جنہ دل کر دے نبی پاک سفارش کر دے محبت نہ دویں ہاتھ اٹھا کے کو سبحان اللہ گل حشر نو آقا دی گل بات تے مکڑی ہاں ذات تے مکڑی نہ سال مہینے تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ مالکی تے حنفی تے نہ شافی تے حنبلی نہ جعفری تے گل عملاں دی امی ہے شادی گل عملاں دی امی ہے شادی سر تاج تے مکڑی جنہاں نو سمجھ آئیے کہو سبحان اللہ وہ سبحان اللہ نہیں پہنچ دی سجا چوکے زیارت کرا دیو کہو سبحان اللہ اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم گل عملاں دی امی ہے شادی سر تاج تے مکڑی نہ سال مہینے تے پانچ سن پڑھائی سردار دو عالم نو جنہیں اپنا امام اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منے ہے بانج سن پڑھائی سردار دو عالم نو او کہندا پھرے سب نو او کہندا پھرے سب نو سرکار تے مکڑی تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت ربا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو ساریانو اتنی سردی دے اندر اپنی رضا واسطے بیٹھن دی توفیق عطا فرمائیے اللہ کو دعائے اللہ تینو تیری رحمت دا واسطہ تینو تیری بزرگی دا واسطہ اللہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ ساڑا ساریاں دا تھے آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہ محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے منو آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے میرے محترم و مکرم بڑے بھائی
قاری محمد خلیل صاحب اور انہاں دے رفقا، اللہ تمام دی محنت اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دے۔ میرے ذمے میرے محترم بھائیاں موضوع لگایا ہے اصلاح معاشرہ۔ تھوڑی جی گین کھول چھڑو جی۔ اصلاح معاشرہ، معاشرے دی سب تو بڑی اصلاح اے وے کہ معاشرے نو عقیدہ توحید تو آگاہ کیتا جائے۔ یعنی اگر کوئی شرک تے ڈٹیا ہویا ہے، اپنی زندگی گزار رہا ہے، اس بندے دی اصلاح کیتی جائے، انہوں دسیا جائے بھائی اے شرک ہے جڑا اللہ نے کسی صورت بھی معاف نہیں کرنا۔ 1 لاکھ تے کم و پیش 24,000 پیغمبر اللہ نے اس زمین تے نازل فرمائے نے۔ ہر نبی لوگاں دی اصلاح واسطے آیا ہے تے ہر نبی نے آ کے سب تو پہلے عقیدے دی اصلاح کی تھی۔ کا دی اصلاح کی تھی؟ بزرگاں نے چھٹی ہے، باقی جڑے جوان بول سکتے ہو بولو، کا دی اصلاح کی تھی؟ عقیدے دی، عقیدہ توحید دی۔ ماراں پیاں انبیاء کرام دے 2 ٹکڑے کر دیتے گئے، ملک بدر شہر بدر رشتہ داراں تو دور کر چھڑیا، لیکن انبیاء کرام نے اپنا مشن نہیں بدلیا۔ جس نبی دا کلمہ اسی پڑھے ہے، اس نبی علیہ السلام دی سیرت پاک نو دیکھو۔ آمینہ دے لال نے بھی مکے والیاں دی سب تو پہلی اصلاح عقیدے دی کی تھی۔ نبی محترم 40 سال مکہ دے اندر گزارن تو بعد مکے والیاں نو مخاطب کر کے کہندے نے، مکے والیو میں 40 سال تواڈے اندر لگا چھڈے نے، دسو میں سچا ہاں یا نہیں، صادق ہاں یا نہیں، امین ہاں یا نہیں؟ مکے والے کہندے نے، سونیاں تو سچیاں دا سردار ہے، امانت داراں دا سردار ہے، دیانت داراں دا سردار ہے، عادلاں دا سردار ہے، تیرے نالوں سچا بھی کوئی نہیں، امین بھی کوئی نہیں، دیانت دار بھی کوئی نہیں۔ آمینہ دلال فرماندے نے، مکے والے ہو اگر میں تانوں کہاں اے جڑی پہاڑی تے میں کھڑا، اس پہاڑی دے پیچھے ایک لشکر تواڈے تے حملہ کرنے والا ہے، مان لو گے؟ مکے والے کہندے نے، محبوبہ سانو نظر پہ آؤندے اے پہاڑی دے پیچھے لشکر کوئی نہیں، اکھاں نو جھوٹیاں کر دیاں گے پر تیری زبان تے یقین کران گے۔ کہو سبحان اللہ۔ میرے نبی دی شان بیان ہو رہی ہے، ذرا محبت نہ گج کے کہو سبحان اللہ۔ دشمن بھی میرے نبی علیہ السلام دی امانت اور دیانت دیاں گواہیاں دے رہے ہیں۔ نبی علیہ السلام فرماندے نے، اچھا اوے مکے والے ہو، قولو لا الہ، پڑھو ایک باری، قولو لا الہ، اللہ جڑا اچھی پڑھے مرن لگیاں نصیب کری، قولو لا الہ، اللہ تو علاوہ معبود کوئی نہیں۔ دوجے لفظاں اللہ تو علاوہ داتا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں۔ اوہی مکے والے جڑے ایک لمحہ پہلے نبی علیہ السلام نو اپنا ہیرو کہہ رہے نے، میرے مصطفیٰ نو گالیاں دیندے نے، برا بھلا کہندے نے۔ آپ دا چچا ابو لہب آپ دی ولادت تے لونڈی آزاد کرنے والا، میرے مصطفیٰ نو کہندے اے محمد
صلی اللہ علیہ وسلم جس ہاتھ نال اشارہ کر کے بلایا ہی تیرا ہاتھ ٹوٹ جائے. اللہ فرماندے نے سونیا تو پریشان نہیں ہونا، اس بے ایمان دی گل دا جواب میں عرش بری تو دیاں گا. تبت یدا ابی لہب وتب. اللہ فرماندے نے تو میرے نبی دا ایک ہاتھ ٹوٹن دی گل کیتی ہے، ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، بڈھی سمیت جہنم دا بالن بن جائے. آمینہ دلال عقیدہ صحیح کرن دی فکر نو لے کے ہر گھر جاندے نے، ہر فرد کول جاندے نے، ہر امیر کول جاندے نے، ہر غریب کول جاندے نے. میرے بھائیو قرآن پاک دا دوسرا مقام جڑا تواڈے سامنے تلاوت کیتا ہے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ فرماندے نے میں اپنے نبی نو حریص بنا کے بھیجے ہے تواڈے والے. لالچ کر دے کس بات دی؟ لالچ کر دے اے بھی جہنم تو بچ جائے، اے بھی بچ جائے، اے بھی بچ جائے، اندے بھی عقیدے دی صلاح ہو جائے، اے بھی عقیدہ توحید بنا لے اور رب دی جنت دا مہمان بن جائے. آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والو، میرے نبی علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اوے کائنات دے اندر زندگی گزارنے والو میرا نبی فکر مند ہے، میرا نبی لالچ کر دے، کس بات دی لالچ کر دے؟ اے بھی جہنم تو بچ جائے، میرا رشتہ دار ہے جہنم تو بچ جائے، بیگانہ ہے جہنم تو بچ جائے، میرا عزیز ہے جہنم تو بچ جائے، یار بیلی ہے جہنم تو بچ جائے، دشمن ہے جہنم تو بچ جائے، کالا ہے جہنم تو بچ جائے، گورا ہے جہنم تو بچ جائے. میرے نبی علیہ السلام دا فکر کیا ہے؟ اللہ دے نبی فرماندے نے عربی ہے جہنم تو بچ جائے، حجمی ہے جہنم تو بچ جائے، مرد ہے جہنم تو بچ جائے، عورت ہے جہنم تو بچ جائے، رب دے جنت دے مہمان بن جان. مسلمانوں میرے نبی علیہ السلام دا فکر کیا ہے؟ غلام جہنم تو بچ جائے، آزاد جہنم تو بچ جائے، مینوں گانا کڈن والا ہے پھر بھی جہنم تو بچ جائے، مینوں پتھر مارن والا ہے پھر بھی جہنم تو بچ جائے. لوگو میرے نبی علیہ السلام دا فکر کیا ہے؟ اے بزرگ ہے جہنم تو بچ جائے، اے جوان ہے جہنم تو بچ جائے، اے بچہ ہے جہنم تو بچ جائے. اللہ دے نبی علیہ السلام دعوت دے رہے نے، فرمایا بیلیا میں اللہ دا سچا نبی ہاں، کلمہ پڑھ لے مسلمان ہو جا، جہنم تو بچ جا، رب دی جنت دا پرونا بن جا. حضرت ابو بکر پڑھ دے نے اشہد اللہ کی الہ الا اللہ، رل کے پڑھو اشہد اللہ کی الہ الا اللہ. کلمہ پڑھیا مسلمان ہو گئے. میرے نبی علیہ السلام نو اپنے گھر والیاں دا فکر ہے، فرمایا خدیجہ جی سونیا حکم ہوئے، فرمایا اللہ نے مینوں آخری نبی بنایا ہے، کلمہ پڑھ لے جہنم تو بچ جا، رب دی جنت دی پرونی بن جا. اما خدیجہ نے پڑھیا اشہد اللہ کی الہ الا اللہ. میرے نبی علیہ السلام نو بچیاں دا فکر ہے. میرے نبی علیہ السلام فرماندے نے، فرمایا علی تو میرا ویر ہے، میرا رشتہ دار ہے، میں اللہ دا سچا نبی ہاں. علی کلمہ پڑھ لے، میں جہنم تو بچان آیا وا، جنت دا بوا دکھان آیا وا، ایک در تے جھکان واسطے آیا وا. علی پاک نے پڑھیا اشہد اللہ کی الہ الا اللہ و اشہد
अन मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हें दरूद नहीं पढ़ना अल्लाह दी कसम इन्नी ठंड दे अंदर बैठ दा फायदा कोई नहीं। मुहब्बत नाल पढ़दे जावो मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी अलैहि सलातो व सलाम एक गुलाम दे तरले पे मार दे ने मुसलमानों अपने रिश्तेदारां दे अकीदे दी सलाह नहीं करदा, अपने घर वालियां दे अकीदे दी सलाह नहीं करदा, अपने ताए चाचियां दे अकीदे दी सलाह नहीं करदा, अपने दादगे नानकियां दे अकीदे दी सलाह नहीं करदा, अपने यारां बेलियां दे अकीदे दी सलाह नहीं करदा। मेरा नबी एक गुलाम दियां मिन्नतां पिया करदा है। फरमाया बिलाल जी आका हुक्म होवे, फरमाया मैं अल्लाह दा आखिरी नबी हां, ओए बिलाल कलमा पढ़ दे। हजरत बिलाल ने कलमा पढ़िया। मेरा नबी बिलाल नो जानदा नहीं, बिलाल दे खानदान दा पता नहीं, बिलाल दे हसब नसब दा पता नहीं, बिलाल दे वालिदैन दा पता नहीं, बिलाल दे रिश्तेदारां दा पता नहीं। ए बिलाल गुलाम आजाद भी नहीं, फिर भी मेरा नबी जहन्नम तो बचाण दियां कोशिशां पिया कर दे ते जन्नत पहुंचाण दियां कोशिशां पिया कर दे। उकाड़े वाले ए जुमले कहने छड़ देवो, मैं कोई ठेका ले आए, मैं कोई दी कबर अंदर जाने, इन्हें अपनी भुगतनी है, मैं अपनी भुगतनी है, ना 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 ना। ओए लोको अगर वालिदैन दा कीदा ठीक नहीं, हाथ बन के अपने वालिदैन दी सलाह कर ले। अगर भैणा भरावां दा कीदा ठीक नहीं, हाथ जोड़ के पैरी पैना पैंदा पै जा, अकीदे दी सलाह कर ले, जहन्नम तो बचा ले, रब दी जन्नत दा परोना बना दे। मुसलमानों नबी इब्राहिम दी सीरत नु वेखिए, जिंदी सीरत नु अल्लाह ने मेरे नबी वास्ते नमूना बनाया है। अल्लाह फरमांदे ने लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। आमीना दे लाल दा नमूना अल्लाह ने नबी इब्राहिम नु बनाया है। इब्राहिम अपने बाप नु कहंदे ने अब्बू पढ़ लो ला इलाहा, पढ़ो ला इलाहा, नहीं पढ़ते ला इलाहा इल्लल्लाह। अल्लाह ही दाता, अल्लाह ही मुश्किल कुशा, अल्लाह ही हाजत रवा, अल्लाह ही गौसे आजम है, अल्लाह ही दस्तगीर है, अल्लाह ही डुबियां तारन वाला, अल्लाह ही तरदियां डोबन वाला, अल्लाह ही नफे नुकसान दा मालक है, अल्लाह ही तियां पुत्र देन वाला। ओए लोको इब्राहिम दा बाप इब्राहिम दा गिरेबान फाड़ देंदा है, इब्राहिम दा सर मुबारक फाड़ देंदा है, इब्राहिम नु घरों निकाल देंदा है, वालिदैन तो दूर कर देंदा है, इब्राहिम नु नमरूद दे नाल रल के अग दे अंदर सुट देंदा है। अल्लाह दी कसम है, पर इब्राहिम ने अपनी फिक्र नु नहीं बदलिया, अपने अकीदे नु नहीं बदलिया, लोगां दी सलाह करन दी फिक्र नु तब्दील नहीं कीता। ओए लोको अज निक्कियां निक्कियां गल्लां ते दिल बर्दाश्त हो जाने आ, निक्कियां निक्कियां गल्लां ते अपने मिशन तो फिर जाने आ, निक्कियां निक्कियां गल्लां ते अपनी फिक्र नु छड्ड देने आ, निक्कियां निक्कियां गल्लां ते लोगां नु तबलीग दा मिशन भुला देने आ। अल्लाह दी कसम है, आमीना दे लाल वल वेखिए, मेरे नबी अलैहि सलाम दी हर वक्त यही फिक्र है, कोई जहन्नम तो बच जावे, जहन्नम तो बच जावे, अल्लाह दी जन्नत दा परोना बन जावे। मेरे नबी अलैहि सलाम दा कलमा पढ़ने वालों मुसलमानों, मेरे नबी बैतुल्ला दी दीवार ना लग के रो रहे ने, मेरे नबी दे चेहरा पाक अंदरों आप दे सर मुबारक दे अंदरों खून मुबारक बह रहा है, ते मेरे नबी अलैहि सलाम रोई जांदे ने, मेरे नबी रोई जांदे ने। हजरत हमजा अपने घर आए ने, ते हजरत हमजा दी लोंडी बोल के आंदी है, वे सरदारा की करने तेरी सरदारी नु, की करने तेरी बहादरी नु, की करने तेरी दलेरी नु, की करने तेरी शुजाअत नु, की करने तेरे शेरां दे शिकार नु। वे हमजा आए दिन तेरे भतीजे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نو مکے والے مار دے نے جندہ دل کر دے میرے نبی دا گریبان پھڑ لیندے جندہ دل کر دے میرے نبی نو گالیاں کر دے اللہ اکبر اللہ تیرا یتیم بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم آج تے مکے والیاں نے آخیری کر دیتی ہے تیرے بھتیجے دا سر پاڑ دیتا ہے حضرت حمزہ نے ہاتھ دے اندر تلوار لئیے موڈیاں تے کمان ٹنگیے ابو جال دا سر پاڑیا آمینہ دے لال دی کنڈ دے مگر آگے نے آکے آندے نے ویرا اوے پترا رونا کیوں ہے گھبرانا پریشان نہ ہو کوئی گل نہیں تیرا باپ عبداللہ دنیا تے نہیں تیری ماں آمینہ نہیں اب ہاں میرے سونے بھتیجے میرے پتر محمد صلی اللہ زیارت کر لو خطیب پاکستان نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب درود پاک پڑھو محمد اچھی پڑھو صلی اللہ اللہ اکبر پتا جے نا جدو والدین سر تے نہ ہون ماں باپ دنیا تو ٹر جان تے اپنے بھی رخ بدل لیندے نے اپنے بھی اللہ اکبر اللہ باپ مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے کنڈ خالی ماں مرے اوے محمد بخشا اتے کون کرے رکھوالی باپ مرے اوے سر ننگا ہووے اتے ویر مرن اوے بیڑا ویلا ماں مرے اوے محمد بخشا اتے مک جاندا جے ویلا ملا ویر ویران دیاں ویر ویران دے دردی ہوندے اتے ویر ویران دیاں باواں باپ سراں دے اوے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں دکھیے دی گل دکھیا جانے اتے سکھیے نو کی خبراں یار جنہ دے اوے موت نے چک لے اوتے تک تک روندے اوے قبراں یار جنہ دے موت نے چک لے اوتے تک تک روندے اوے قبراں نہ کر بندیا میری میری نہ میری نہ تیری چار دنہ دا میلا سجنا پھر مٹی دی تیری صدا نہ باغی بل بل بولے اتے صدا نہ باغ بہاراں صدا نہ مپے حسین جوانی صدا نہ محپے حسین جوانی اتے صدا نہ سو بتیاراں لے او یار حوالے رب دے اتے میلے چار دنہ دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر ملان گے ویر ویران دے اوے دردی ہون دے اتے ویر
ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں کیوں جی ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی ہے وے کوئی ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی زبان ہلا لو ماں دی شان اندر پڑھو ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں ہائے انہوں پوچھو ہائے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر اوے دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا دو جگے اندر جے تو سکھ چانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڈ ہووے اوے پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی حیدر سگا پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے ماں بھی ممتا دا یارو ہے پیار ایسا ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی ایک بری رال کے پڑھ لو ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں ہائے انہوں پوچھو اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغیرا التحیات جدو بہندے ہوندے ہو نا درود پاک پڑھن تو بعد جدو پڑھی دے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب نالے پڑھیا کرو رب ارحمہما کما اللہ میرے والدین تے اونج رحم فرما جی میں چھوٹے ہوں دیا میرے تے رحم کیتا کر دے گل دور چلی گئی والدین نال پیارے
تے والدین دے عقیدے دی اصلاح کرنی ہے. کیوں جی؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ، ساڈا نبی ساڈے واسطے نمونہ ہے. اے نبی علیہ السلام دے واقعات سنا رہا ہاں نا. حضرت حمزہ فرماندے نے بھتیجے آپ بس کر، ہن تے تیرا بدلہ لے آیا. فرمایا چاچا میں بدلے لین آیا. او تو راضی کیویں ہوئے گا؟ چاچا لا الہ، جنم تو بچ جا، جنت دا پرونا بن جا، میں راضی راضی گا. ایک یہودی بچہ نبی علیہ السلام دی مجلس چایا کرتا، پتا چلیا بیمار ہے. میرے نبی ان دی عیادت کرن واسطے اوندے اکاڑے والے ہو، خدا دی قسم میرے سمیت ہر بندہ اپنے گریبان چ جھاتی مارے. اللہ دی زمین تے سب نالوں گندی مخلوق یہودی نے. کون نے؟ اچھی بولو. نبیاں نو شہید کرن والے، تورات انجیل دے اندر رد و بدل کرن والے. پر اللہ دی عزت دی قسم میرے نبی نو پتا چلیا یہودی بچہ بیمار ہے، میرے نبی عیادت واسطے چلے گئے. کہو سبحان اللہ. ایتھے ایتھے جمن والا باپ بیمار ہے، ماں بیمار ہے، سکی بہن بیمار ہے، پتہ لین نہیں جاندا، سکا بھرا بیمار ہے، نمازی بیمار ہے. ہاں جی غیر مسلک نو تے چھڈو نا، کو بریلوی دیوبندی بیمار ہوگی اسی کی جانا ہے؟ کوئی اپنا مر جائے تے اسی پتہ لین نہیں جاندے، افسوس کرن نہیں جاندے، تعزیت واسطے نہیں جاندے. کیوں؟ ان دی جماعت ہو رہے، میری جماعت ہو رہے. کیوں جی؟ اس بچے دی کیڑی جماعت ہے؟ یہودی. تیرا تے سیاسی اختلاف ہے نا، نظریاتی اختلاف ہے. ایک دوجے دے جنازیاں چ نہیں جاندے، کوئی بیمار ہو جائے تے پوچھن نہیں جاندے. اے جی ہور جماعت دا میں ہور دا ماں. اوے نبی تے ایک کہ نہیں؟ انسانیت دے ناتے آمینہ دے لال یہودی بچے دا پتہ لین گئے نے تے یہودی بچے دے آخری ساہ نے تے نبی علیہ السلام رون لگ پے. فرمایا او بچے اصلی کلمہ پڑھ. اے یہودی بچہ اپنے باپ ول ویندا ہے. باپ آندا ہے پترا جویں ابو القاسم کہندے نے کر لے. یہودی ہے باپ، پتہ ہے میرا نبی سچا نبی. اے باپ نے باپ دے منہ چوں ہاں سنیے تے پڑھ دے لا الہ. میرا نبی اگے غم نہ رو رہے ہن خوشی نہ رو رہے. کہو سبحان اللہ. اے تے سبحان اللہ بن دی ذرا سجا چوک کے کہو سبحان اللہ. فرمایا اللہ تیرا شکر ہے اس بچے نو جہنم تو بچا کے جنت دا پرونا بنا چھڑیا. شان وکھرایا مینا دے جنہوں اللہ نے زبان دی تھی اپنے نبی دی نعت رال کے پڑھنی، بزرگانوں چھٹی ہے، باقی جوان سجا چوکے بولن گے. شان وکھرایا مینا دے. نہیں بول دے لوکی تے اپنے جھوٹے لیڈراں دیاں نظماں گاندے پھر دے نے، جھوٹے پیراں دیاں نظماں پڑھ دے پھر دے نے. تو اپنے سچے نبی دی نعت نہیں پڑھیا، فرشتے لکھ رہے نے. شان وکھرایا مینا دے لال دا شان وکھرایا مینا دے لال دا گود وچ چکیا حلیمہ اس نو گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں جگ جس دے نال دا سونا کوئی نہیں جگ جس دے اوے پڑھو رب دیو ملنگو سونا کوئی نہیں جگ جس دے نال دا شان وکھرایا مینا دے
लाल दा सिद्दीक उमर उस्मानो हैदर कमाल ने जड़ा चौवां यारां नाल प्यार करदा है एक बारी दोवें हाथ चुक के सीने दा जोर ला के कवे सुभान अल्लाह सिद्दीक उमर उस्मानो हैदर कमाल ने अगे राफजी नूं अग लगी है हुण नासबी नूं अग लगेगी सिद्दीक उमर उस्मानो हैदर कमाल ने मैं ते नौकर हाँ मैं ते नौकर हाँ नबी दी आल दा जड़ा जड़ा नबी दी आल दा नौकर सज्जा हाथ चुक के पढ़ ले लोकां दे भुलेखे दूर कर दिओ मैं ते नौकर हाँ नबी दी नहीं बोले मैं ते नौकर हाँ नबी दी आल दा मैं ते नौकर हाँ नबी दी ओ ठंडे भाभीओ गरम हो जाओ मैं ते नौकर हाँ नबी दी आल दा शान वखराया मीना दे ध्यान मारियो केड़ा चुप बैठा है जड़ा नबी दी नात भी नहीं पढ़ सकता मैं ते नौकर हाँ नबी दी शान वखराया मीना दे लाल दात मेरा कीदा उकाले वाले ओ नोट कर लियो मेरा कीदा इतात अल्लाह दी नाल उस दे रसूल दी अतीउल्लाह व अतीउर रसूल इतात अल्लाह दी नाल उस दे रसूल दी अकीदा कोई नहीं वहाबियां दे नाल क्यों स्टेज मारे हो तुसी ते पढ़ो अकीदा कोई नहीं वहाबियां दे नाल दा अकीदा कोई नहीं वहाबियां दे कोलों नहीं कह रहा जाओ खुदा दी कसमें पूरी दुनिया दा चक्कर मारो जिन्ना प्यार नबी दी जात और बात नाल असी करने अल्लाह दी जमीन ते और कोई नहीं करता और नबी दी जात दे हवाले नाल जिहड़ी जुर्रत अहले हदीस बुजुर्ग जवान बच्चा कर दे कोई गैर मसलक नहीं कर सकता जाओ चैलेंज है केड़ी जुर्रत खुदा दी कसम असी सीने से हाथ मार के कहने नबी दी कोई सही हदीस लैके आओ जे ना मनीए भाभी ते दूर दी गल सानू मुसलमान कहलवान दा भी हक उची बोलो मुसलमान कहलवान दा भी हक असी आने समया ना सुनिया तेरी जात वर्गी कोई जात नहीं तेरी बात वर्गी कोई शान वखराया मीना दे आखिरी बारी हर गैरतमंद मुसलमान सज्जा चौके मेरे ना पड़े शान वखराया मीना दे लाल दा अकीदा कोई नहीं तहकीक कर ले गल दूर चली जाएगी तवज्जो इसलाह करनी है सब तो पहले अकीदे दी करांगे इंशाअल्लाह और मेरे भाइयों करांगे ना ये नहीं कहना ले मैं कोई जम्मिया इनू इन्हें अपनी कबर च जाना मैं अपनी च ना मेरे भाई इंज नहीं कहना कारी साहब एक दो बारी आखे हूं आखे नहीं लगता मैं की करा ना मेरे वीर एक दो बारी वाला काम नहीं बार बार कहना है जिन्ना चिकर आखे ना लगे उन्नी बारी कहना है आमीना बिलाल तैफ गए ने मेरे नबी अलैहि सलाम चौधरियां नूं तौहीद दा दरस दे रहे ने इन्हां बेईमानां ने इनकार कीता सिर्फ इनकार ही नहीं कीता
میرے نبی دے مگر آوارہ منڈیاں نو لا دیتا آوارہ گنڈیاں نو لا دیتا میرے نبی علیہ السلام نو گالیاں دین دینے پتھر مار دینے تے آمینہ دلال زمین تے بے ہوش ہو کے گر پہ اللہ نے آسمانہ تو ایک بدلی دے ذریعے سایہ کیتا میرے نبی علیہ السلام نو ہوش آئیے اس بدلی دی اندر جبریل نظر آئے میرے نبی فرمانے نے جبریل جی محبوب رب جلیل حکم ہوئے فرمایا جبریل انہاں نے منو بڑا ہی مارے ہیں بڑیاں گالیاں کٹیاں نے بڑیاں زیادتیاں کیتیاں نے تے حضرت جبریل فرمانے نے سونیا اللہ نے سارا کچھ ویکھ لیا ہے ہن کہن دی لوڑ کچھ نہیں بس اشارہ کر دیو اشارہ اے پہاڑاں دا فرشتہ میں نال ہی لے کے آیا صرف اشارہ کر دیو بس دوواں پہاڑاں دے درمیان پیس کے سرما بنا دیاں گے میرے نبی رو کے آنے نے مالکا اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا اے نہیں جان دے میں کونا اللہ سونیا اے نہیں انہاں دیاں اولاداں اے نہیں انہاں دیاں اے نہیں انہاں دیاں کلمہ پڑھ لین گیاں صحابی کہندے ایک وقت آیا سارا طیف کلمہ پڑھ کے مسلمان ہو گیا کہ سبحان اللہ جتنی زکاة طیف والے بھیج دینے کسی ہور علاقے چوں تے برے صغیر والے ہو ایو نبی دے 6 یار نے جڑے برے صغیر اندر اسلام لے کے آئے نے کون نے طیف والے کہو سبحان اللہ اوہ طیف دے رہن والے نے نبی دے یار جڑے برے صغیر اندر اسلام لے کے آئے قرآن و سنت دا پیغام لے کے آئے جے میرا نبی اتھے کہہ دیندہ جبریل جاوے کوئی نہ چھڑی نہ ختم ہو جانا سی سارا کچھ پر قربان جاما سونے تو ہیں پھر کہہ لو شان وکھرایوں مینہ دے فکر کرنی نا انشاءاللہ دوسری فکر میں رشتہ داران دے حوالے نال بیان کرنی سی وقت کافی ہو گیا انشاءاللہ اللہ نے زندہ رکھیا تے ضرور سب تو پہلے عقیدے دی صلاح کا دی صلاح عقیدے دی کیوں شرک دی موجودگی دے اندر جن مرضی نیک اعمال ہون اللہ دی بارگاہ اندر انہاں دا کوئی وجود سب برباد نہیں جی عقیدہ نہیں تے کچھ بھی نہیں ایک پائی دا حکم ہے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر کمر ہے عمر کمر دیاں عمر والا ذرا چادر چو ہاتھ کڈو سجاد چوک کے جانشین شیخ القرآن تشریف لے آن والے نے محبت نہ جندے دل چ عمر رہندے صرف او کہے کیا باتاں باقی چپ رہن عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں عمر کمر ہے عمر کمر دیاں کیا باتاں پتر حلالی ماود جانا فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دل اوے لعنتی آپ دساون اپنیاں اوقاتاں عمر کمر ہے عمر کمر دیاں السلام علیکم ہن تہاڈے سامنے ستارہ اہل حدیث شہزادہ اہل حدیث حضرت مولانا ابوبکر صدیق معاویہ صاحب دا خطاب شروع ہونے والا ہے انہاں تو پہلے شیر پاکستان حضرت مولانا منصور احمد صاحب دے شاگرد خاص حضرت مولانا طاہر محمود ربانی صاحب آندے نے تھوڑی دیر واسطے انشاءاللہ تانوں گرمان واسطے اس تو بعد انشاءاللہ حضرت مولانا ابوبکر صدیق معاویہ صاحب جو تواڈے سامنے تشریف فرمان ہے انہاں خطاب شروع ہو جائے گا میں دعوت سخن دینا اپنے فاضل بھائی محترم جناب طاہر محمود رحبانی صاحب او آن اور اپنے مخصوص انداز نال خطاب فرما السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ واجب الاحترام سامعین محترم، تسی جتنے احباب تشریف لے کے آئے ہو، میری دلی دعا اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ علماء کرام دا آنا بیان کرنا، تسا احباب دا سماعت فرمانا، جنہ ساتھیاں نے آج دی اس عظیم و شان کانفرنس واسطے محنت کوشش کاوش کیتی ہے، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اس کانفرنس نو سب دے واسطے ذریعہ نجات اور سبب بنائے۔ حضرات چند باتاں بطور حصہ تسا احباب دے گوش گزار کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ اس دنیا جہان دے اندر ہر انسان کسی نہ کسی نال محبت کردا ہے، او دی محبت دے پیچھے کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ کوئی کسی نال محبت کردا ہے او دے حسن و جمال دی وجہ تو، کوئی کسی نال محبت کردا ہے او دے اعلی اخلاق دی وجہ تو۔ بڑی اچھی بات ہے، محبت کرنی چاہیے جیڑی اللہ اور اس دے رسول واسطے ہوئے۔ حقیقت دے اندر دیکھنا ہے کہ سب تو زیادہ محبت دا حقدار کون ہے؟ اگر اسی کسی نال محبت کرنے ہاں او دے اعلی اخلاق دی وجہ تو اس پوری روح زمین دے اتے پہلا نام آئے گا تے محمد مصطفیٰ علیہ السلام دا آئے گا۔ اگر اسی کسی نال محبت کرنے ہاں او دی اعلی خطابت دی وجہ تو پھر بھی پہلا نمبر آئے گا تے آمینہ دے در یتیم علیہ السلام دا آئے گا۔ اگر اسی کسی نال محبت کرنے ہاں او دے حسن و جمال دی وجہ تو اس نیلے آسمان دی چھت تلے سب تو پہلا نمبر آئے گا تے میرے اور تسا دے محبوب نبی جناب محمد علیہ السلام دا آئے گا۔ پتہ کی چلے ہے سب تو زیادہ محبت کرنی ہے تے پاک پیغمبر السلام دے نال کرنی ہے۔ محبت کرانگے، پیار کرانگے، فائدے کی ملنگے۔ آؤ ذرا رب العالمین دا قرآن سنو۔ میرے رب العالمین فرماندے نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اوہ دنیا جہان دے او لوگو، اگر تسی چاہندے جے اللہ ساڈے نال محبت کرے، اللہ ساڈے نال پیار کرے، تسی کی کرنا ہے؟ فرمایا فاتبعونی، میرے محبوب پیغمبر سلام دی فرما برداری کرنی ہے، میرے محبوب پیغمبر سلام نال محبت پیار کرنا ہے۔ اللہ محبت کرانگے، پیار کرانگے، فائدہ کی ملے گا؟ فرمایا یحببکم اللہ، اللہ فرمان دینے میں تو اڈے نال محبت کرانگا، میں تو اڈے نال پیار کرانگا۔ یار ایتھے دنیا دے اندر ساڑی دوستی، ساڑی محبت کسے عام انسان نال ہوئے، کسے چودری سردار ایم پی اے ایم ایم دے نال، کسے سیاسی لیڈر دے نال ہوئے، او دی اڈی زمین تے نہیں ٹک دی، او لوکاں نو دھس دا پھیر دے فلاں چودری دے نال میری دوستی ہے، فلاں ایم پی ایم ایم دے نال میرے نال محبت کر دے، فلاں جناب سیاسی لیڈر دے نال میرا بڑا اچھا تعلق ہے، ایدی اڈی زمین تے نہیں ٹک دی۔ اور یار اکاڑوی او دی عظمت دے کیا کہنے، او دی شام دے کیا کہنے، جیدے نال محبت کر دے تے خود عرش والا خدا کر دائے، تے رب دی محبت کدوں ملے گی؟ فرمایا فاتبعونی، میں وہ پیغمبر سلام دی پیروی کرن دے نال دوسرا فائدہ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماتے نے میں تو اڈے گناہاں نو معاف فرما دیاں گا۔ اللہ غفور بھی ہے تے رحیم بھی ہے، اور کیڑے فائدے ملیں گے؟ اللہ اور اس دے رسول دی فرما برداری کرن دے۔ میرے رب العالمین نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ
والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اوہ دنیا جہان دے ہو لوگو، دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اگر دنیا دے اندر رہ کے اللہ اور اس دے رسول دیاں فرما برداریاں کرو گے، میرے محبوب پیغمبر سلام نال محبت پیار کرو گے، آپ دی تابعداری کرو گے، دنیا چھڑ کے میرے کول آؤ گے، میں جنت دے اندر تانوں نبیاں دا ساتھ عطا فرما دیاں گا۔ اللہ انبیاء دا ساتھ عطا فرمائیں گے، صدیقین دا ساتھ عطا فرمائیں گے، شہداء دا ساتھ عطا فرمائیں گے، صالحین تے نیک لوگاں دا ساتھ عطا فرمائیں گے۔ اے فائدے کدوں ملنے نے، اے نعمتاں کدوں ملن گیاں، جدوں اللہ روز دے رسول دیاں فرما برداریاں کریں گے، سونے محبوب پیغمبر صلاۃ و سلام دے نال سچی محبت پیار کریں گے۔ یار دنیا جان دیے تے جائے، دنیا دی پرواہ نہیں کرنی، ماں چھڑ دیے تے چھڑ جائے، باپ جاندے تے جائے، مال و دولت جاندے تے جائے نا، اللہ دی نبی دی محبت نہ جائے، نہ رب دا قرآن جائے، نہ آمینہ دلال علیہ السلام دا فرمان جائے نا۔ آؤ حدیث مبارکہ سنو نا، آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا ہے، نبوت والی زبان دے وچوں نکلن والے الفاظ اکاڑویوں نوٹ کر کے لے جاؤ۔ پاک پیغمبر اسلام نے فرمایا ہے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی و ولدی والناس اجمعین۔ توڑے وچوں اتنی دیر تک او بندہ کامل ایمان والا نہیں بن سکتا جتنی دیر تک اپنے ماں باپ، اپنے بیوی بچے اور دنیا دی ہر چیز نالو بڑھ کے میرے نال محبت نہیں کردا۔ یار پتہ کی چلے ہے، دنیا دی ہر چیز نالو بڑھ کے محبت کرنی ہے تے پاک پیغمبر سلام نال کرنی ہے۔ مینوں یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، بڑی محبت پیار نال پڑھ دے ہوندے سن۔ اوہ میں تنوار دیواں تے منوار دیواں، میں تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں اولاد پینا تے پائیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ دے تو جگوار دیواں، او دے قدم پاکاں تو پاگوار دیواں۔ سبحانک اللہ۔